الحمد لله رب العالمين والصلاة والسلام على جد الحسن والحسين سبحان اللہ سبحان وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبالوالدين إحسانا. قال النبي صلى الله عليه وسلم الجنة تحت أقدام الأمهات. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه وحبيبنا ولبيبه ولبيبنا ومحبوبه ومحبوبنا مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بابا دے بلند محبت نال کوئی زبان خاموش نہ رہے. جے کوئی دیرہ درودہ نے بابا دے بلند بولے الصلاة والسلام علیک یا رسول اللہ. الصلاة والسلام علیک یا حبیب اللہ. اندے ملان دے دھیر بہانے اللہ تعالیٰ دے ملان دے کئی بہانے وہ کس انداز ہی بندے کو مل پوندا ہے. توجہ فرمائے اندے ملان دے دھیر بہانے تے او کئی انداز مل پوندے ہنج ڈھے پوے او مل پوندے یا ناز و نیاز مل پوندے جے ملدا وچ میدانا تے او آمر راز مل پوندے. ساک پاک حسین نے آپ ڈسے وہ او پاک نماز مل پوندے. وہ ساک پاک حسین نے آپ ڈسے وہ او پاک نماز مل پوندے. توجہ فرمائے بارش تیز ہوا تے بدل سب دی اپنی تھاؤں دی. واہ واہ مرشد زندہ باد زندہ باد میرا مرشد زندہ باد. بارش تیز ہوا تے بدل سب دی اپنی تھاؤں دی. دھوپ بھی توڑے چنگی لگے چھاں تے آخر چھاں ہوندی ہے. پتر بھیرا پتری جے او یارو سارے رشتے
ویکھیا تے ماں تے آخر ماں ہو دیے ساری دنیا گھوم کے ویکھیا تے ماں تے آخر ماں ہو دیے واجب الاحترام بزرگوں نوجوانوں اج دی سال اسباب دی محفل ہے دعا کرو اللہ تعالی اما صاحبہ کو جنات الفردوس وچ اعلی مقام عطا فرماوے میں اہدارانا اولاد اوہ چنگی جیری مشکل ویلے اما بابے دے کم آوے اج دنیا تے ایک محاورہ ہے یار بھی اوہ چنگا جرا اوکھے ویلے کم آوے او کی یارے سکھے ویلے نال ہوئے تے اوکھے ویلے لبھے نہ تے اولاد اوہ چنگی جری پیو ماں دے اوکھے ویلے کم آوے تے او اولاد کتنی چنگی ہے جری اماں ٹر ونے بابا دنیا تو ٹر ونے انہاں دی بخشش واسطے انہاں دی مغفرت واسطے یاراں کو بھی اکٹھا کریں رشتہ داراں کو بھی سدن وسیب کو بھی جمع کریں خیرات دا بھی اہتمام کریں نیازاں دا بھی اہتمام کریں عالمہ کو بھی سدن وجہ کیا ہے میری اماں تے بابے دی بخشش واسطے دعا کریں او اولاد کتنی چنگی ہے قبرستان دے اندر نظر مارو کتنا قبر ایسا نظر آندے جنہ دی لیپائی کرن بھی کوئی نہیں ہونا جاگتے بیٹھے ہو سارے علاقے دے اندر ایک فقیر ہے اگے پیچھے ونیو یا نہ ونیو نا محرم جس ویلے آوے نا اپنے پرائے سارے میں دن قبرہ دی لپائی کرنا دن ترو تازہ تھی میں دیئے یاد ایک تازہ تھی میں دیئے اسا ایک جیب ہار سال دے اندر رکھی ہوئی ہے تے کچھ ایسا قبرہ بھی ہوں دن انہاں دے اندر ملک بھی ہیں جانتے بیٹھے بھی انہاں قبرہ دے وچ ملک بھی ہیں کوئی چودری بھی ہیں کوئی شاہ بھی ہیں کوئی قبلہ مربع میں مالک بھی ہیں فیکٹر نے مالک بھی ہیں اور دنیا تے جنہ دے ڈیرے چل دے ہیں آج قبر دی لپائی کرنا لا بھی کوئی بل او اولاد کیڑی چنگی ہے بھائی غلام شبیر صاحب کو مبارک باد لیندے سے بھائی فیاض حسن صاحب نے سیدے پہ ہاں اممہ دی خدمت بھی کیتی ہے جاگ دے بیٹھے ہو اممہ دی خدمت بھی کیتی ہے سب تو بڑا خوش نصیب بندہ اوئے جیرا اممہ تے بابے دی خدمت کرے دے اور صاحب میں اسا کھڑے آسے بازار دے وچ ایک مہاجر چوکرا جیاں آگے آکھ لگے ترے بھرائی سے وہ سگریٹ گھندہ پیا ہے آکھ لگے ترے بھرائی سے ابے نے سارا حصے جس ویلے کتن اماں کرن دی فوت تھی گئی ہے بابا آ بچے میں بابے دا ہاتھ پکڑے میں کہ ساری جائیداد ونڈ چھوڑی ہے سارے کو دے دیتی ہے ہن تیرا کیا پروگرام ہے آکھ لگے ہن جیرا میں کو رکھے سی توجہ ہے نا آکھ لگے میں قدمیں ڈھے پیا میں کہ جے کو جیری چیز دیوڑی ہے دے دیتی ہے ان پڑھ جیاں بندہ خدا دی قسم گال ایسی کر کے دل کو ونج لگی ہے آدھے بابے دا ہاتھ پکڑے میں آج 5 سال تھی گئے بابے دی خدمت کڑا کرے نا رب کعبہ دی قسم ہے میرے بھیرا نوکری آلین روٹی دے پچھو تانگین میں ایک مزدور جیاں بندہ بڑی خوشحالی ہے کیا بات بابے کو اپنے کو رکھی کھڑا نہ میں کو گھر دی فکر نہ میں کو بالا دی فکر صرف یہ ہے کہ بابے کو 2 ٹائم دی روٹی دے ہوئی ہے اور رب کعبہ دی قسم ہے قبلہ کاری صاحب کتنے سارے بزرگ ہیں 2 ٹائم دی روٹی واسطے بھی تنگ ہیں وہ دوچھے دے ڈیرے دے وانتے بہاندن خدا دی قسم کر کے آخدا اگر دنیا دے اندر بھلئی چاہ نہیں آخرت دے اندر بھلئی چاہ نہیں اپنے بزرگوں دے احترام ہی کرتے خدمت اللہ رسالہ خلافت حیدری حکمت والدین اللہ تعالیٰ دی رحمت بہانہ تلاش کرے دیئے یاد رکھیے اسا سارے دل دے اندر ایک گھمنڈ پیدا تھی گئے کہ اسا 2 سجدے کیتے بس اسا پکے ہون نمازی تے جنتی بڑھ گئے اسا عمرہ کر گئے
کر رہے تو پکے جنتی بن گئے اسا حافظ قرآن بن گئے سے پکے جنتی بن گئے سے نانا رب کعبہ دی قسم ہے قبلہ کاری سب فرمے دے پہان جنہ چیزہ دا تعلق بندے دے نالے اگو حقوق العباد احدن جنہ دا تعلق علی حدن آلے اگو حقوق اللہ احدن یاد رکھی صرف حقوق اللہ پورے کرن دے نال کوئی بندہ جنتی نہیں بڑھ سکتا میرے رب نے ارشاد فرمایا پہلے میرے بندے دے حقوق پورے کر بعد میں رب دے حقوق پورے سبحان حقوق اللہ دے نال حقوق العباد کا پورا کرنا ضروری ہے توجہ ہے نا میرے آقا علیہ السلام دی بارگاہ دے اندر صحابہ نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا سارے محلے دے اندر فلاں عورتیں بڑی نمازیں نے پرہیزگاریں متقیے نیند روزہ رکھیں دیے رات کی تہجد گزارے ساری رات عبادت کریں دیے میرے نبی نے فرمایا پکی جہنمی ہے اللہ اکبر جاگ کے بیٹھ واہ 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 جہنمی ہے واہ واہ یا رسول اللہ نمازی ہے فرمایا جہنمی ہے یا رسول اللہ روزے رکھیں دیے فرمایا جہنمی ہے فرمایا اوہ عورت جنہیں بارے جو میں سنے میں ان دی زبان کو لڑو جو بندہ کوئی محفوظ کوئی نہیں اللہ اکبر عورت جنہیں کول اس لئے عورت کی گال نہیں مردی بیچن او بندہ جیدی زبان کو جیدے ہاتھ کو کوئی محفوظ کوئی نہیں بھاوے وہ نمازی ہے بھاوے وہ غازی ہے بھاوے قرآن دا کاری ہے بھاوے عالم ہے رب کعبہ دی قسم جنت حقدار واہ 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 صدقے من سالم المسلمون من لسانہی و یادہی میرے نبی نے فرمایا پہاڑے وچ سچا مسلمان اوئے جیدے ہاتھ کو تو زبان کو دوجھے بھی مسلمان محفوظ ہے میرے نبی دے غلاموں ذرا توجہ فرماؤ رب دی رحمت بہانہ تلاش کرے کوئی تو بہانہ بڑا واہ صدقے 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 کوئی تو بہانہ بڑا ایک طوائفہ نے پیاسے کتے کو پانی پلایا تے رب دی رحمت کو جوش آیا واہ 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 رب نے ماشاءاللہ فرمایا جبریل میں کو وقت چھوڑیا ماشاءاللہ جی صدقے رب نے فرمایا جبریل میں کو وقت چھوڑیا بے نیاز مولا تو قادر کریم ذات ہے جے کو جیوے چاہویں بخش دے وے جیوے چاہویں نواز دے وے تیرے کو کوئی پوچھا نہ لاتا ہے کوئی نہ اللہ تعالی نے ارشاد فرمایا آخرا کیا چاہنا ہے بے نیازہ اے نمازی بھی نہیں توجہ ہے نا اے نمازی بھی نہیں اے روزے دار بھی نہیں اے حاجر بھی نہیں اے تا ایک طوائفہ ہے واہ ماشاءاللہ فرمایا جبریل میں تے تو زیادہ جاندہ اللہ تعالی نے ارشاد فرمایا او جبریل سن او دنیا دے اندر اعلان کر اللہ تعالی نے ارشاد فرمایا ای میری بندی کو میری مخلوق تے ترس آیا ہے میں رب کو ایندو تے رحم آ گیا ہے اللہ تعالی نے ارشاد فرمایا میں کو بخش چھوڑیا ہے رب کعبہ دی قسم کر کے آخنا او نوجوان بھائیوں میرے بزرگوں اللہ تعالی نے قرآن دے اندر ارشاد فرمایا والکاظمین الغیظ والعافین عن الناس اللہ تعالی نے ارشاد فرمایا لوگوں میں بخشنا میں غفور بھی ہاں رحیم بھی ہاں ستار بھی ہاں غفار بھی ہاں اور بخشتے ہمارا معاف کرنا میں رب دی صفت ہے فرمایا جیرا بندہ میری یہ صفت اختیار کرے سی فرمایا کہ جیرا بندہ میری مخلوق تے ترس کھا سی کل قیامت علیمان میں رب اودو تے ترس کھا سبحان اللہ واہ جیرا میری مخلوق کو معاف کرے سی قیامت علیمان میں رب کو معاف کر دے سا اس نے میرے آقا علیہ السلام دے غلامو اللہ تعالی دی رحمت بہانہ تلاش کرے دیئے اور نمازی بھی بڑھ حاجی بھی بڑھ اور قرآن دا قاری بھی بڑھ رب کعبہ دی قسم ہے لیکن دل دے اندر ذرا انسانیت کا جگہ واہ واہ مرشد صدقے مرشد صدقے اقبال فرمایا دنیا دے اندر یونیورسٹیاں بن گیا دنیا دے اندر کالج بھی بن گئے اور دنیا دے اندر ادارے بھی بن گئے اور دنیا دے اندر جامعہ بھی بن گیا فرمایا کہیں نے ڈاکٹر بنایا اور کہیں نے انجینئر بنایا کہیں نے کچھ بنایا کہیں نے کچھ بنایا کاش کوئی انسانیت بھی پیدا کر کوئی بندے دے اندر انسان اندر اللہ جرے انسان ہے ایک انسان دے اندر بھی انسان بھی ہوتا ہے اسا لاکھ تبلیغاں کروں بزرگ لاکھ دفعہ منع کریں جب تک اندر اللہ انسان نہ جاگے نا اوہ لے تاکو کوئی چیز اثر کریں دی توجہ ہے نا ایک دوجہ لفظ آدھی ضمیر کر سکتے اگر
اگر انسان دا ضمیر نہیں جاگدا تو ول اون دے اندر فرمایا کہ انسان اکھواں دے قابل نہیں. ہائے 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 انسان دے اندر ایک دیا انسان. اللہ اکبر. میرے آقا علیہ السلام دے غلامو جنی نشان دئی حضرت میاں محمد بخش نے فرمائے لوگو ذرا سمجھو تو صحیح پھول ہوئے انہیں اندر خوشبو نہ ہوئے انہیں پھول دا بھی کوئی فائدہ نہیں. اور میرے دے اندر رلدہ ہے موٹی ڈھی مثال ہے گینڈے دا پھول دیکھو پیلا پھول دیکھو قبلہ کوئی چیندہ بھی نہیں کوئی چمبہ بھی نہیں. اگر پھول ہوئے گلاب دا چاہتے اتے بھی رکھیں گے نا اور سنگلے بھی ہیں چمدے بھی ہیں بچہ ہے کہ انہیں اندر خوشبو ہے. فرمایا انسان ذرا سوچتا صحیح کہ رب نے انسان کا بڑھایا ہے. اگر تیرے اندر انسانیت نہیں ہے ورنہ تیرا انسان ہوئے دا بھی کوئی فائدہ نہیں ہے. فرمایا بندہ ہوئے انہیں اندر بندگی نہ ہوئے اس بندے دا بھی کوئی فائدہ نہیں ہے. فرمایا زندگی آمد برائے بندگی زندگی بے بندگی شرمندگی. سبحان اللہ. نعرے تکبیر، نعرے رسالت، نعرے خلافت، نعرے حیدر. حضرت میاں محمد باقی فرمایا کرنا کرنا جاب کے بہو ہاڑی لکھنی بولیے تے کرنا دن پھول کو توجہ ہو کرنا کرنا تے ہر کوئی آکھے تے میں بھی آکھا کرنا جس کرنے بچ خوشبو نہ ہو صدقے مرشد. حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ میں کتاب اندر کر سے پڑھیا ایک او خوش نصیب انسان ہے جے کو اللہ تعالیٰ نے 100 دفعہ دیدار. سبحان اللہ. اللہ تعالیٰ نے آج اگر کوئی آکے کہ حضرت موسیٰ نبی تا رب کو دیکھ نہ سکیا تے ایک ولی کی میں دیکھ سکتا ہے. ولی دا مقام تا گھٹ ہوندہ ہے نبیان دا مقام زیادہ ہوندہ ہے تے حضرت موسیٰ نبی صرف نبی نہ ہن رسول بھی ہن. سبحان اللہ. توجہ ہے نا. اللہ تعالیٰ نے انسان کو دو نظر عطا فرمائے نے ایک آنکھ علی نظر تے ایک دل علی نظر. جسم والی آنکھ دے نال تا کہیں نے سوائے میرے سونے نبی دے اللہ کو کہیں نے نیٹھا بھی کوئی نہیں لیکن دل والی آنکھ دے نال اللہ تعالیٰ نبیوں کو بھی دیدار کرویندا ہے ولیوں کو بھی دیدار. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. مرشد زندہ باد. بایزید بستامی رحمت اللہ علیہ او خوش نصیب بندہ ہے جے کو اللہ تعالیٰ نے 100 دفعہ دیدار کیا. اتنا نیک اتنا اللہ تعالیٰ دا برگزیدہ تے پسندیدہ انسان ولی کامل. آپ علاقہ بستام کے اندر رہندے لوگ کٹھے تھی کہ آئے کہ چنگی گال دا کہنی تسا بھی تھا ایران دے ہوتے ہیں کہ طبائفہ نے گناہاں دا بازار گرم کر رکھے. ہر نوجوان خراب تھی نہ میں دے تو ہری مہربانی ہوئے مہربانی کرو ادھا کوئی حل کٹھو. توجہ ہے نا. حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ نے یہ نہیں فرمایا کہ میرا مقصد آج دنیا تے مسجد بڑھاؤ 1000 اطراف تیسی سینما بڑھاؤ کہیں اعتراض نہیں کرنا. اگر کوئی اچھا کام کرے سو کہیں وہ رستہ ٹھڑے ہو کچھ بھی کرو اچھا کام 100 بندہ اعتراض کرنا لآوے سی تو سا دیکھو ہوٹلوں دے ہوتے فل آباد ہے. فلمہ چل جا پیا ہوندے نیک بھی گزر دین عورتہ بھی گزر دین بچے بھی گزر دین نہ کوئی آدھے بند کر
असाने वेले भी चलते पे होंदे ना कोई आदे बंद करना उको के रोके दे किस वास्ते रोके ने ए दुनिया दा उसूल है बुराई को उरूज है अल्लाह लेकिन जीत हमेशा सच दिए जीत हमेशा हक दिए जीत हमेशा नेकी दी होंदी है मेरे आका इस्लाम दे गुलामो हजरत बायजीद मुस्तामी रहमतुल्लाह अलैह ने फरमाया लोगों असा फकीर दे बंदे से असा क्या करने उन्हें कहा तुसा कोई करो अल्लाह ताला दे नेक वलियो मेरे आका दे गुलामो जरा तवज्जो फरमाओ हजरत बायजीद मुस्तामी रहमतुल्लाह अलैह ने किबला मुसल्ला चाहता मगरिब कुल पहले बन के उस बीबी ने दरवाजे दे उत्ते बन के बिछा दीता अल्लाहु अकबर कबीरा किबला कारी साहब बंदा जितना भी गुनाहगार क्यों ना होवे और जितना भी अयाश क्यों ना होवे अल्लाह ताला ने उन्हें दिल दे अंदर वलियां दा भी एहतराम रखा हो वाह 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 जितना भी गंदा होवे ना नमाजी बंदे को वल भी हया कर वाह असा ए दिठा है भावे आलिम ना भी होवे मुंह ते दाढ़ी होवे बंदे लिहाज करेंदे समझो है ना बंदे लिहाज करेंदे मेरे नबी दे गुलामो हजरत बायजीद मुस्तामी तो मशहूर जमाना इंसान मकबूल जमाना इंसान वंत मुसल्ला चाहता दे उस तवाइफा दे दरवाजे दे उत्ते बिछा दीता अल्लाहु अकबर कबीरा हुन जरा तवज्जो फरमाओ नौजवानों ओ जरा या शांदा है जरा ओ बाशांदा है ओ जरा भी जवान आंदा है हजरत बायजीद मुस्तामी रहमतुल्लाह अलैह को किबला देख के वापस चला वेंदा है अंधेरा छा गया उस महीने अपनी नुकरानी को आख्या बन देख सही बाहर क्या वजह आज तक कोई आया नहीं कोई रौनक नहीं कोई गया नहीं किथे गवर्नमेंट दे तरफों ता पाबंदी नहीं लग गई किबला नुकरानी ने इने जो दरवाजा खोलिया क्या रह दिए कि हजरत बायजीद मुस्तामी रहमतुल्लाह अलैह मुसल्ला बिछा के अल्लाह की इबादत खड़े सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह बाबा जी जरा तवज्जो फरमाओ अल्लाह वाला अल्लाह की नमाज खड़ा पढ़दा है उस नुकरानी ने फौरन दरवाजा बंद कीता उस अपनी मालकिन दे कोल पहुंची आंख लगी अल्लाह की नमाज खड़ा पढ़दा है अल्लाह वाला बाकी गवर्नमेंट दे तरफों तक कोई पाबंदी नहीं उन्हें आख्या वन उ फकीर को आख कमला थी ये कोई इबादत खाना है अल्लाह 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 ये कोई मस्जिद है ये तो एक तवाइफा दा कोठा है और तू किवें आ गए ते को कौन घेन आया है हजरत बायजीद मुस्तामी दे कोल नुकरानी आई आंख लगी कि बाबा जी ये मस्जिद नहीं ये इबादत गाह नहीं जिथा कि तुसा खड़े हो फरमाया मेरे को पता है अल्लाह वाले ने फरमाया मेरे को पता है तो मैं तेरी मालकिन को मिलना चाहना वहां के लो भाई दाढ़ी वाला बाबा बुजुर्ग बंदा हाथ च मुसल्ला हाथ च तस्बीह ते ये क्या थे बाबा ओ गई अपनी मालकिन को आख्या तो मालकिन आख्या वो बाबे को आग मैं तो पैसे तो बगैर गाल ही नहीं सुनती हजरत बायजीद मुस्तामी ने दू थैलियां शरफे दा कड्डियां ते ओ नुकरानी को दित्या मन ऊ को आख एक घन अपने पैसे अपने वक्त दे पैसे घन ते मेरे को मुलाकात दा टाइम दे कमाल उन्हें पैसे किते हुआ कि मेरा तकम में पैसे किते ते हजरत बायजीद मुस्तामी दे कोल आई आखंगी जी हुक्म फरमाओ आपने फरमाया तू मन गुस्ल कर रहा नवे कपड़े पावा उनका तो कम ही तैयार थी के आई ते हजरत बाबा बायजीद मुस्तामी रहमतुल्लाह अलैह आ मुसल्ले दे उत्ते खड़े दूजा मुसल्ला नाल भी थी सुभान अल्लाह दिल जागे होवे तो बोल सुभान अल्लाह सुभान अल्लाह ते जिस वेले मई आई ना फरमाया एक इहो दुपट्टा लपेट चा ए घन ए मेरी लाज वाली चादर इंदा उकल मार चा ई मुसल्ले ते खड़ो बन आखन लगे बाबा जी ये साडा काम ता नहीं सकदा नमाज पढ़ना कोई नहीं आंदा फरमाया ते को पढ़ना आंदे या नहीं आंदा तू मेरी हुन पाबंद मुसल्ले ते चढ़ना तेरा काम है तेरी नमाज कबूल करना रब्बुल आलमीन सुभान अल्लाह उच्चा बोलो सुभान अल्लाह सुभान अल्लाह आदिया बाबा जी मैं तकड़े नमाज भी नहीं पढ़ी मैं को तरीका भी नहीं आंदा ए क्या प्या दे हो इत्था कन चढ़न भी कोई आया है उबाश आया है अयाश
بادشاہ آیا ہے اپنی ضرورت پوری کی ہے تے واپس چلا گیا ہے تو سب بابا جیو بڑا انتظام کر کے کھڑے ہو لیکن میں کو تو نماز پڑھنا نہیں آتا حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ نے فرمایا بھائی مصلی تے چلنا تیرا کم ہے جنہیں میں پڑھا تو بھی ہوئے پڑھ دیوانا میرے نبی دے غلام جس ویلے میں ڈر کے اجھے کے جھیکتے قبلہ پیر رکھا ہے مصلی تے حضرت بایزید بستامی نے منہ کیتا عثمان ور الکدی بے نیازا اتھا تک گھن کے آونا میرا کم ہے اندی دل دی دنیا تبدیل کرنا تا رب العالمین دا کم سبحان اللہ صدقے مرشد صدقے سبحان اللہ میرے نبی دے غلامو قبلہ او مئی جس ویلے نماز شروع فرمائیے اللہ تعالیٰ نے دل دی دنیا وال تبدیل چا فرمائیے واہ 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 مئی ہون دل دے اندر سچے دی کھڑیے یارو میں کیلی خوش نصیب اللہ والے نے اللہ تعالیٰ نے اپنے پیارے بندے کو میرے دروازے دوتے بھیج دیتا ہے میں تو ای مسلح دے قابل بھی نہ ہمیں آج میں مسلح دے چڑی خدا دی قسم کر کے آکھدا جتنا دنیا دے اندر بندہ سکون تلاش کرے نا جس چہرہ سکون عبادت دے اندر ہے جیرہ سکون سجدے دے اندر ہے جیرہ سکون اللہ دے کلام دے اندر ہے وہاں دنیا دے کہیں کونے کہیں عیش و عشرت اندر نہیں ملنا جس ویلے میں نے کیتے نا ایک سجدہ بابا جی ایک سجدہ کیتا ہے دل دی دنیا میں بدلی ہے دوسرا سجدہ کیتا ہے دل دے اندر خیال کرنے دے میں کیڑی خوش نصیب میں کو تا دل دے اندر اتنا اطمینان تھی گئے بابے نیادہ میرے دروازے تے اپنے پیارے کو بھیج کے میری دل کی دنیا بھی تبدیل فرما چھوڑی میرے نبی دے غلامو میں نے سلام پھیری آئے حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ نے نما قبلہ مسلح چاہتا دے مون ہے رکھا واپس آوان لگے میں قدمہ دے ہے پئیے آکھن لگے اگر اتھا تک دا رستہ دکھائی وال توڑ دا رستہ سبحان اللہ صدقے صدقے رستہ دکھائی وال توڑ دا رستہ دکھا میرے نبی علیہ السلام دے غلامو توجہ فرماؤ حضرت بایزید بستامی دی خدمت دے نرم کرے دیئے اے اللہ والیا کیرا منتر پڑھی آئی کیرا جادو پڑھی آئی کیا کتا ہے کیرا کلام پڑھی آئی یکدم میرے دل دی دنیا تبدیل تھی گئی ہے حضرت بایزید بستامی نے فرمایا مئی اسا ایویں تا نہیں لئی واہ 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 مئی اسا ایویں تا نہیں لئی نا فرمایا تسبیح پھری سونے آواز کھول سبحان اللہ تسبیح پھری پر دل نہ پھریا واہ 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 سب بچپن کو نماز پڑھتے ایسے دل نکلے غلہ منڈی سبزی منڈی کسی کہیں کاروباری ادارے بنو نا بڑے بڑے ڈاڑیاں لے بیٹھے تسبیح دے کڑکار لیکن اندر مرچین ان دے اندر بورا پتیے ان دے اندر کیا کچھ چینی دے اندر ملاوٹ ہر چیز دے اندر ملاوٹ ڈاڑھا ایڈیا بڑیاں تسبیاں پکڑی بیٹھے تسبیاں کھڑکیں دے بیٹھے لیکن دل دی دنیا نہیں بدل دی ہر سال حج تے بیندے ہر جمعرات کو خیرات تے لنگر پکدے میرے نبی علیہ السلام دے غلامو سارے دوست نے سبزی منڈی ہر جمعرات کو 5 7 11 دیگا پکے دے میں کہ وجہ کہ آدھے پورا ہفتہ جرا قسمہ چلے دے انہیں کفارہ دے اللہ پورا ہفتہ جرا قسمہ چاہتے رکھ دے سے روتا قسم چاہتے مال بھی چے دے سے تے انہا کفارہ دے دے سے رب کعبہ دی قسم ہے وہ سجدے بھی کیتے دل دی دنیا نہیں بدلی حج بھی کیتا دل دی دنیا نہیں بدلی خیراتہ کیتا دل دی دنیا نہیں بدلی اور کوئی ایک سجدہ تائی ہو جیا کرے کہ دل دی دنیا نہیں بدلی واہ حضرت بایزید بستامی دی قبلہ ترجمانی ہے وہ تہاری ساری ترجمانی ہے وہ پوری دنیا دی ترجمانی ہے حضرت سلطان العارفین حق باہو رحمت اللہ علیہ نے فرمایا وہ تسبیح پھری پر دل نہ پھریا
کی فائدہ چلیا کٹ کے علم پڑھیا پر ادب نہ سکھیا کی فائدہ علم نو پہ کے جگ بنا دودھ جم دینا ہی باہو اور تھوڑے لال ہوئے کڑھے کڑھے کے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حضرت با یزید بستامی نے فرمایا مئی اسا تصویر ایویں تا نہیں پکڑی ہوئی ہائے ہائے اسا رب دے نال لو ایویں تے نہیں لائی واہ میرے نبی دے غلامو حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ نے فرمایا میں ایمان اللہ تے کو کامیاب کرے سی رب کعبہ دی قسم ہے میں قدماں دے اندر ہے پئے آنکھ دے کھڑیے او گناہوں سے ہم نے کنارہ نہ کیا پر دل افسردہ تو نے ہمارا نہ کیا ارے ہم نے تو کی جہنم میں جانے کی کوشش میرے مولا پر تیری رحمت نے یہ بھی گوارا نہ کیا حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ فرماتے ہیں وقت گزرتا گیا ایک دفعہ میں طواف کعبہ ودا کرے نا ہمیں ایک مئیے جری پلو جھکئی بیٹھیے سر جھکئی بیٹھیے پلو بلئی بیٹھیے میں کیا دیکھتا بے موسم پھل فروٹ بیت اللہ شریف دے اندر اودے ابو سامنے پہ بیت اللہ شریف کے اندر میں طواف کعبہ ودا کرے نا خلقت خدا طواف کعبہ ودی کریں دیئے او بی بی بیٹھیے سر جھکئی بیٹھیے پلو اتو ولی بیٹھیے قسم و قسم دے پھل فروٹ پہن تے میرے دل دے اندر خیال آیا اللہ کی کوئی نیک بندی ہے تے میں جس ویلے قریب کو لو گزریا نا آواز دیتے آدھی ہے بابا جی تو سبا یزید بستامی ہو سبحان اللہ بولو تو حضرت با یزید بستامی رک گئے فرمایا میں کیرہا عمل کرنی ہے میں کیرہا عمل کرنی ہے کہ اللہ دی بارگاہ کے اندر تو اتنی پسند ہے کہ اللہ تعالیٰ نے بے موسم پھل فروٹ تیرے ابو رکھے ہوئے فرمایا دے رہا رب حضرت بی بی مریم کو پھل فروٹ دے سکتا ہے او میں آجز بندی بھی دے سکتا سبحان اللہ دے سکتا ہے تے آدھی پہچانا نہیں بے بابا جی نے فرمایا نہیں پہچانا بڑھے پا آگے بزرگ تھی گئے سے نہیں پہچانا فرمایا او میں آنکھن لگے میں اوہ طوائفہ ہاں ہائے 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 میں اوہ طوائفہ ہاں جب مسلح تے کھڑا کیتا آوے ایہو جی تو اب توبہ کیتی ہے توبو الاللہ توبتا نصوحا فرمایا ایہو جی توبہ کیتی ہے کہ وہ توبہ نصیحت بڑھ گئی ہے میرے آقا دے غلاموں آنکھن لگے جس میں انہوں سچے دل نہ توبہ کیتی ہے رب نے مقام بھی اعلیٰ عطا فرمایا اللہ تعالیٰ ارشاد فرمایا یا ایوہ الذین آمنوا توبوا الاللہ توبتا نصوحا فرمایا لوگو فرمایا سچے دل نال جڑا میرا بندہ توبہ کرے دا ہے فرمایا میں رب قادر ہاں فرمایا میں تا او رب جڑا تانا بھی نہیں رہدا میں او رب کدے سنوایا بھی نہیں او 50 سال 60 سال تے گناہاں دے اندر
خدا دیتی ہے ہن کیویں آ گیا ہے فرمایا 24 گھنٹے 12 مہینے میں رب دی رحمت دے دروازے کھلے گا فرمایا کہیں ملے تے تو آوا سبحان اللہ صدقے مرشد صدقے اللہ تعالی ارشاد فرمائے تو آوا میرے نبی علیہ السلام دا غلامو شب برات آندی پئی ہے اے بری ہون لی رات آندی پئی ہے اللہ تعالی دے طرف ایک بجن دی رات آندی پئی ہے